ابتلائے ابراہیم یعنی امتحان ابراہیم آزمائش ابراہیم دے عنوان تے ہوئے گا۔ ابراہیم نبی علیہ الصلاۃ و تسلیم دی آزمائش اور امتحان کائنات اندر اے اصول ہے، سال بھر دی تعلیم تو بعد اس سال اندر کی سکھیا ہے، کی سکھایا ہے، کی پڑھیا ہے، کی سمجھیا ہے، او دے متعلق امتحان ہوندہ ہے، پیپر ہوندے نے، اس بچے دی صلاحیت چیک کیتی جاندی ہے اور او دیاں صلاحیتاں چیک کرن تو بعد او دے حل شدہ پیپراں دے مطابق رزلٹ سنایا جاندہ ہے اور پھر او دی قابلیت نو ویکھ کے، او دی پوزیشن نو ویکھ کے او دے مطابق ہی تمغیاں نال اور اعزازات دے نال نوازیا جاندہ ہے اور ان تمغے اور اعزازات دی بنا سے بندہ اچھی پوسٹ اور اچھے عہدے تے فائد ہو سکتے۔ جناب ابراہیم علیہ الصلاۃ و تسلیم بھی اللہ دے بڑے محبوب، بڑے برگزیدہ، بڑے پیارے خلیل نبی نے، تو اللہ نے ابراہیم نبی نو بھی اس پروسیجر جو گزاریا ہے، جناب ابراہیم علیہ الصلاۃ و تسلیم بھی اے امتحان اور پھر رزلٹ اور پھر عہدے اور پھر اعزازات اور تمغے اور یہ سارے سٹیپ بائی سٹیپ یہ ساریاں سیڑھیاں چڑھے نے۔ میرے تیرے معاشرے اندر پیپر دی حالت اور نوعیت ذرا دو طرح دی ہوندی ہے، کچھ سوال معروضی اور کچھ انشائیہ کہلواندے نے۔ معروضی دیاں پھر دو صورتیں ہوندیاں نے، کچھ ملٹیپل چوائس ٹک مار وغیرہ اور کچھ ہوندے نے مختصر جوابات جڑے کویسچن پیپر دے اوپر ہی حل کیتے جاندے نے۔ جناب ابراہیم علیہ الصلاۃ و تسلیم دی زندگی تے اگر نظر ماری جائے، محدثین اور مفسرین دے خیالات اور انہاں دیاں تحریراں جناب ابراہیم نبی دے بارے مفسرین اور محدثین دی سرچ اگر بغور پڑھی جائے تو انج معلوم ہوندہ ہے جویں انہاں دی ساری زندگی انج اصول و ضوابط دے نال اور کڑی دے نال کڑی ملا کے انج پروئی گئی ہے، جویں ساڑھے ہاں ایک تعلیمی شعبے اندر سٹیپ بائی سٹیپ پہلی کلاس ہے، پھر دوسری ہے، تیسری، چوتھی، میٹرک اور پھر اوپر چلا گیا اور پھر جناب اچھی پوسٹ تے اچھے عہدے تے فائد ہو گیا۔ ابراہیم علیہ الصلاۃ والسلام دی سیرت نو پڑھو، مطالعہ کرو تو انجی سمجھ آؤندی ہے، بڑی سلجھی ہوئی اور بڑی قاعدے اور قانون دے متحد انہوں نے زندگی گزاری۔ ابراہیم نبی علیہ السلام نے بھی وہ پیپر حل کیتے نے جڑے اسی کرنے ہاں، لیکن اسی کرنے ہاں قلم پینسل نال کاغذاں اوپر، ابراہیم نبی نے کیتے نے اپنے وجود نال فرشتیاں دے رجسٹراں اوپر۔ سننا ذرا محدثین اور مفسرین وچوں بعض آئے نظریہ آئے کہ جناب ابراہیم علیہ السلام دے امتحان دی جو معروضی شکے معروضی صورت ہے او دے اندر فطرت دے جتنے خصائل نے
جتنیاں فطرتی چیزاں نے وہ سارے ابراہیم نبی دے بنیادی معروضی سوالات نے جڑے زندگی اندر ابراہیم نبی تو پہلے کسے کیتے کیوں جی انہوں تو پہلے کسے سوال ہوئی ہوندہ نا امتحان حال جدو تسی جاؤ تو انہوں پیپر پکڑایا جائے تو آڑے تو پہلے وہ پیپر کسے نے ویکھیا کسے نے حل کیتا نہ ہوئے کسے نے ویکھیا نہ ہوئے کسے نقل نہ لائی ہوئے کسے چرایا نہ ہوئے ابراہیم علیہ السلام تو پہلے اے سوال اے چیزاں کسے تے نہیں ازمائیاں گئیاں سب تو پہلے ابراہیم علیہ السلام تے ازمائیاں گئیاں اور جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ وہ فرماندے نے کہ ابراہیم علیہ السلام دے جڑے معروضی سوالات نے وہ تقریباً 30 سوال نے جنہ دا ذکر اللہ پاک نے قرآن مقدس اندر 3 جگہ تے فرمائے 10 کر کے آؤ سنیے قرآن امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب کبریاء دے مبارک سینہ تے خالق کائنات نے قرآن نازل فرمایا مالک کائنات دا قرآن اعلان کر رہے ہیں خالق کائنات نے فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ مالک کائنات دا قرآن اعلان کرے لوگو میرے ابراہیم نو سب تو پہلے اللہ ذوالجلال نے توبہ دے معاملے اندر زمایا التائبون العابدون اللہ اکبر اللہ قرآن جس آیت مقدسہ نو پڑھو سورہ توبہ اور جناب 11ویں پارے دی 112 نمبر آیت خالق کائنات دا قرآن ابراہیم نبی دے ان معروضی سوالہ وچوں 10 سوالات دا تذکرہ اللہ ذوالجلال نے اس آیت مبارکہ اندر کیتے اوے لوگو توبہ کرنے والا ابراہیم عبادت کرنے والا ابراہیم حمداں تے ثناواں کرنے والا ابراہیم روزے رکھنے والا ابراہیم التائبون العابدون الحامدون السائحون الراکعون رکوع کرنے والا ابراہیم الساجدون سجدے کرنے والا ابراہیم الآمرون بالمعروف نیکی دا حکم دینے والا نیکی دی تبلیغ کرنے والا ابراہیم جان دے انہاں کیڑے انداز نال نیکی دیاں تبلیغاں کیتیاں گزشتہ جمعہ سارا جناب ابراہیم دی دعوت تے جناب ابراہیم دی تبلیغ تے گزرے آؤ ذرا توجہ فرمائیے مالک کائنات نے فرمایا الآمرون بالمعروف والناہون عن المنکر ابراہیم نیکی دیاں دعوتاں دینے والے ابراہیم برائی تو روکنے والے والناہون عن المنکر والحافظ لحدود اللہ ابراہیم نبی اللہ دی حدود دا تحفظ کرنے والے اللہ اکبر اللہ مالک کائنات نے آیت مقدسہ دے آخر تے فرمایا لوگو جناب ابراہیم ان ساریاں خوبیاں نو بنا کے رب دے برگزیدہ مومن بن گئے ہائے اللہ میں صدقے جاواں قربان جاواں اور فرمایا وبشر المؤمنین میں ان مومنانو جنتیاں بشارتاں سنانا وا یہ قرآن اللہ ذوالجلال دا
آؤ ذرا دوسرا مقام خالق کائنات قرآن دا کھولیے، قرآن پڑھیے۔ مالک کائنات نے فرمایا لوگو ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والحافظین فروجہم والحافظات۔ آؤ قرآن پاک دی آیت مبارکہ تے غور کرو۔ سورہ احزاب دی 35 نمبر آیت اور 22ویں پارے دا پہلا پیج ہے۔ اللہ ذوالجلال نے فرمایا لوگو ان المسلمین والمسلمات، میرا ابراہیم نبی اللہ دی اطاعت و فرما برداری کرنے والا، والمؤمنین والمؤمنات، ابراہیم نبی اللہ ذوالجلال تے سچا اور پکا ایمان لے آنے والا، والقانتین والقانتات، میرا ابراہیم نبی اللہ ذوالجلال دیاں فرما برداریاں اور اطاعت گزاریاں کرنے والا، والصادقین والصادقات، سچ بولنے والا ابراہیم۔ اللہ اکبر اللہ۔ اللہ ذوالجلال دا قرآن جناب ابراہیم نبی دیاں خصلتاں تے خوبیاں بیان کر دے۔ مالک کائنات نے فرمایا والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات۔ اللہ ذوالجلال دا قرآن کہندے کون ہے میرا ابراہیم پیارا؟ ابراہیم ہوئے جڑا سچ بولنے والا، ابراہیم ہوئے جڑا خشوع و خضوع کرنے والا، ابراہیم انہوں کیا جاندہ ہے جڑا صدقے خیراتاں کرنے والا، ابراہیم انہوں کہندے نے والصائمین والصائمات، جڑا روزے رکھنے والا ہوئے، ابراہیم انہوں کہندے نے والحافظین فروجہم والحافظات، اپنی عزت و آبرو دا تحفظ کرنے والا، والذاکرین اللہ کثیرا والذاکرات۔ مالک کائنات دا کثرت دے نال تنہائی اندر، یکتائی اندر، علیحدگی اندر، بازار اندر، مکان اندر، دکان اندر، ہر جگہ تے اللہ دے ذکر نال اپنی زبان نو تر رکھنے والا، والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرہ واجرا عظیما۔ مالک کائنات دا قرآن کہندے لوگو ایسے لوگاں واسطے میں اجر عظیم تیار کر رکھے۔ سبحان اللہ سبحان اللہ۔ 10 خصلتاں اللہ پاک نے سورہ احزاب دی اس 35 نمبر آیت اندر بیان کی دیاں، 10 خصلتاں سورہ توبہ دی 112 نمبر آیت بیان کی دیاں، اور 10 خصلتاں اللہ ذوالجلال نے سورہ مومنون دی ابتدا اندر ذکر کی دیاں۔ فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتہم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا على ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین۔ خالق کائنات نے تے خصلتاں بیان کی دیں ابراہیم نبی دیاں۔ اوے لوگو سنو ذرا، اللہ ذوالجلال فرماندے نے ابراہیم نبی نماز اندر خشوع و خضوع کرنے والے، ابراہیم نبی لغویاتوں پر پرہیز کرنے والے، اراد کرنے والے، ابراہیم نبی زکوٰۃ ادا کرنے والے، اپنی عزت و آبرو دی حفاظت کرنے والے۔ اللہ اکبر اللہ۔ حتیٰ کہ اپنی بیوی دی عزت و آبرو دے بھی محافظ۔ مالک کائنات نے فرمایا فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون أولئك
علیک، اے اللہ میں صدقے جاواں، یاد رکھنا یہ اللہ ذوالجلال دے ابراہیم نبی دیاں خصلتاں نے۔ جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ بیان کر دینے 10 ایتھے بیان کیتیاں، 10 سورہ احزاب اندر بیان کیتیاں، 10 سورہ توبہ اندر بیان کیتیاں، اے 30 خصلتاں بن دیاں نے۔ اے ساریاں خصلتاں اللہ ذوالجلال دے قرآن اندر بیان کر کے مالک کائنات نے آخر تے فرمایا اولائک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون۔ مالک کائنات نے فرمایا لوگو اے او خصلتاں نے جڑا بندہ بھی انہاں خصلتاں نو بنا لیندے میں اللہ نو جنت فردوس دا وارث بنا دینا وا۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ ذرا غور کیجئے اے ساریاں خصلتاں جناب ابراہیم نبی دیاں، سب تو پہلے اللہ ذوالجلال نے اے ساریاں چیزیں ابراہیم نبی تے ازمائیاں، تائیں تے جناب عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ نے بیان کیتے ہیں ابراہیم نبی دے امتحانات دی مروزی والا حصہ اے 30 سوال نے، اور اکثر مفسرین نے لکھے آئے اس تو علاوہ بھی کچھ سوال نے جنہاں دا خاص طور تے فطرت دے نال تعلق ہے۔ اللہ اکبر اللہ۔ وہ کی چیزاں نے؟ سب تو پہلے پانی نال استنجا کرنے والے میرے تیرے ابراہیم نبی نے۔ ایک کون ہے ابراہیم جنہاں سب تو پہلے کلی کیتی ہے؟ کون ہے ابراہیم جنہاں سب تو پہلے مسواک کیتی ہے؟ ابراہیم کون ہے جنہاں سب تو پہلے نک اندر پانی چڑھا کے نک نو صاف کیتا ہے؟ ابراہیم انہوں کیا جاندہ ہے جنہیں سب تو پہلے اس کائنات اندر اپنے سر دی مانگ نکالی ہے، سر اندر چیر نکالے آئے۔ ابراہیم انہوں کہندے نے جنہیں سروے زمین تے سب تو پہلے اپنے والاں دی سنت دے مطابق اللہ دے حکم دے مطابق کٹن کیتی ہے۔ ابراہیم انہوں کہندے نے جنہیں اس روئے زمین تے سب تو پہلے مچھاں کتروائیاں نے۔ ابراہیم نبی انہوں کہندے نے جنہیں سب تو پہلے بغلاں دے بال اکھاڑے نے۔ ابراہیم اللہ اکبر اللہ۔ اے خصلت دیاں فطرت دیاں چیزاں جناب ابراہیم تے زمائیاں گئیاں۔ ابراہیم نبیوں نے جنہ زیر نابالاں نو صاف کیتا، اس کائنات تے سب تو پہلے ابراہیم نبی نے عمل کیتے۔ اے لوگو اس کائنات تے میرے ابراہیم تو پہلے کسے دے ختنے نہیں سن ہوئے، ابراہیم نبی دے ختنے اس روئے زمین تے سب تو پہلے ہوئے۔ 100 سال یا 99 سال دی عمر اندر جناب ابراہیم دے ختنے ہوئے نے۔ اللہ اکبر اللہ۔ اے ساریاں خصلت والیاں فطرت والیاں چیزاں جناب ابراہیم تے زمائیاں گئیاں۔ سر دے والا اندر چاندی آ جانا، سفید والا دا آ جانا جناب ابراہیم نبی تے ہویا۔ سب تو پہلے وال ابراہیم نبی دے سفید ہوئے۔ ایک دن ایک وال میرے ابراہیم نبی دا سفید جناب دی داڑھی اندر نظر آیا، انجوال پکڑ کر کے کہندے نے یا اللہ اے کیے؟ اللہ پاک نے فرما دے نے اے میرے ابراہیم انہوں وقار کہندے نے، انہوں عزت کہندے نے۔ جناب ابراہیم نے دعا کی تھی اللہم زد وقاری، اے میرے اللہ اگر وقار ہے اگر عزت ہے میری عزت اندر ہور برکتاں پا دے، میرے وقار اندر ہور برکتاں پا دے۔ اے سفید داڑیاں والے ہو جنہ دیاں داڑیاں اندر سفید بال آ گئے، میں مبارکباد دینا چاہنا اے تے میرے ابراہیم نبی دی سنت ہے۔ ایتھے لوگ ابراہیمی کہلوانا فخر سمجھدے، تینوں ابراہیم نبی دی اللہ پاک نے سنت نال نوازے۔ جناب ابراہیم کہندے نے اللہ میری اس وقار اندر برکت پا دے، میرے اس وقار اندر اضافے کر دے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ ذرا غور کیجئے اے مروزی شکاں نے، مروزی حالتاں نے، مروزی سوال نے میرے ابراہیم نبی دے اس امتحان دا عنوان کیے، اس پیپر دا مضمون کیے۔ مالک کائنات نے فرمایا وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ، تیرے اللہ نے اپنے نبی ابراہیم دا امتحان لیا، ابراہیم نبی نو ازمایا بکلمات، چند کلمات دے نال۔ معلوم ہویا ابراہیم نبی دے اس امتحان دا مضمون کلمات ہے، اور کلمات نو مروزی اور انشائیہ شکا اندر تبدیل کرو۔ مروزی صورتاں وہ نہیں جڑیاں میں حباب دے سامنے بیان کر چکے ہیں،
آؤ ذرا نشائیہ دی طرف جناب حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دے نواسے علی المرتضیٰ دے لخت جگر بی بی آمنہ دے دل دا ٹکڑا جنتی جوانہ دے سردار سیدہ شباب اہل الجنہ میرے پاک نبی نے فرمایا میرا حسن جنتی نوجوانہ دا سردار ہے، میرا حسین جنتی نوجوانہ دا سردار ہے، وہ جنتی جوانہ دے سردار دا اعلان ہے۔ جناب حسن کہندے نے علی دے بیٹے کہندے نے محبوب دے نواسے کہندے نے فاطمہ دے لخت جگر کہندے نے۔ آؤ ذرا غور کیجئے جناب حسن کہندے نے جڑے امتحاناں دے اندر جڑے سوالاں دے نال ابراہیم نبی نو زمایا گیا، جڑے کلمات دے نال ابراہیم نبی نو زمایا گیا، وہ 7 سوال نے۔ کنے 7 سوال۔ حضرت حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا موقف ہے، 7 سوالاں نال ابراہیم نبی نو آزمایا گیا، اور وہ عظیم 7 سوال آپ دی ساری زندگی دا نچوڑ نے۔ اور جناب سعید بن جبیر رحمت اللہ علیہ بہت بڑے تابعی نے، صحابی دے شگرد، وہ کہندے نے 7 نہیں دعاں دا اضافہ کر لو، 9 سوال سن ٹوٹل ابراہیم نبی دے پیپر اندر۔ کنے بھائی ٹوٹل انشائیہ سوال کنے سن؟ 9۔ پہلا سوال کیے ابراہیم نبی دے پیپر دا، فرمایا فَلَمَّا جَنَّ عَلَيْهِ اللَّيْلُ رَأَىٰ كَوْكَبًا۔ گزشتہ جمعے میں اشارہ کیتا سی ابراہیم نبی نے اپنی قوم نو سمجھان دے ایک انداز اپنایا، آؤ اپنے ستاریاں نو اپنا رب منیا جان دے ہو۔ یہ جملہ زبان نال کہنا تے سوکھا ہے، توحید والا بندہ ہوئے، اللہ نال پیار پان والا ہوئے، اللہ دے نال خلت دے درجے دا پیار ہوئے، اللہ دے نال محبت ہون، اللہ دے نال اینا پیار ہوئے، اللہ انہوں اپنا خلیل بنا لین، اللہ نال اینی محبت ہوئے، اللہ 4000 تو زیادہ نبیاں دا باپ بنا دین، اللہ نال اینا پیار ہوئے، اللہ تاج الاسفیاء دا لقب عطا کر دین، اللہ نال پیار اینا ہوئے، اللہ آدم ثالث سے تمغے نال نوازین۔ اللہ اکبر اللہ۔ پھر ایسا نبی اپنی زبان تے جملہ لے آوے، ایسا بندہ اپنی زبان نال آکے اے ستارے میرے خدا نے، اللہ میری توبہ، ایسا جملہ کہنا بڑا وزن رکھ دے، بڑے دل گردے نال کہنا پیندے۔ لیکن جناب ابراہیم نبی دے بہت بڑا امتحان سی۔ آپ نے راتیاں گھڑیاں اندر ستارے ویکھے، فلما جن علیہ اللیل را کوکبا۔ ابراہیم نبی نے آسمان دے ستارے نو ویکھے آئے، ستارے نو ویکھ کر کے فرمان لگے، او میرے خدا نے، او ستارے میرے اللہ نے، اللہ اکبر اللہ۔ فلما افلا قال لا احب الآفلین۔